الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ گھڑتل کلام فیصل آباد اندر نکات پذیر ہے میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دیبانیان خصوصاً عزیزم جناب محمد شریف چراہی انہا دی بزرگوار جناب محمد بشیر صاحب اور دیگر تمام معاونین استاد محمد عبران وحید
اور جن بھی دوست احباب نے محمد اسلم صاحب نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا، رب تعالیٰ سارے دی حاضری نو قبول فرمائے۔ فاضل محتشم حضرت علامہ زینت العلماء خطیب پاکستان علامہ مولانا محمد سفیان آسی صاحب شیخ پورہ والے اور علامہ محمد سفیان آسی صاحب سیالکوٹ والے بھی تشریف فرما۔ آپ دے گاؤں دی زینت حضرت علامہ مولانا حافظ زین العابدین صاحب امام مسجد جامع مسجد بلال آپ بھی تشریف فرمانے، اور حضرت علامہ عبدالشکور شکوری صاحب ثناخان رسول نقشبندی، دیگر سادات کرام بھی اس محفل مبارکہ دی زینت رب تعالیٰ دی بارگاہ اقدس سے دعائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ رب تعالیٰ سارے دی حاضری نو قبول فرمائے۔ قرب و جوار تو احباب تشریف لکے آئے، ماشاءاللہ بھائی محبوب عالم صاحب فیصل آباد قافلہ لے کے، بھائی شفیق صاحب، بھائی شبیر صاحب، جناب بھائی محمد ظفر اقبال صاحب، ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، اور انہاں دی دیگر تمام معاونین، عزیزم جناب ثناخان رسول مظہر محبوبی صاحب فیصل آباد تو، اور قرب جوار دے تمام علاقیاں تو، کھروڑے والا تو احباب تشریف لکے آئے۔ رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ بلوچنی والے بھی مزمل صاحب اللہ تعالیٰ سارے دا انہاں قبول فرمائے۔ نوجوانوں خوش بختوں کے آج دی رات پھر ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر گزر گئی۔ اللہ رب العزت دا سادہ حال شکر کہ اس مالک کائنات نے منو اور آپ احباب نو اپنے معبود دے ذکر دی محفل وچ بیٹھن دا موقع میسر فرمایا۔ یہ محمد شریف بچہ بڑا ہی محبت کردہ میرے نال، تھوڑے دن قبل جمعہ پڑھنے واسطے سیالکوٹ تشریف لے گئے، اور بڑا زارو کتار رو رہا سی کہ آسی صاحب میں نو پتہ لگا تو سا میری ڈیٹ کینسل کر دیتی ہے، گڑی دے گے لیٹ گیا کہ میں مر جانا، میں بس تسی نہ آئے تھے میں مر جانا توڑی گڑی دے نیچے آکے، تو میں بڑا پیار کی تھا، میں کہ بھئی میں انشاءاللہ ضرور حاضر ہوں گا۔ تو الحمدللہ وہ کسی بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ تو الحمدللہ جنہ دی محفل توڑ چڑھ گئی، سرکار دو عالم کا ذکر سج گیا، محفل سج گئی۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی بڑی معروف ہے، مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ نوجوانوں نے پوچھ رہا سا کہ کی سننا چاہتے ہو، انہاں کہ جی جو دل کرے سنا دے ہو۔ تو آج میرا دل کر رہے کہ میں تو نشان اولیاء سناما، کیونکہ سفر المظفر شریف دا ماہ مکرم ہے، اور اس مہینے نے چونکہ اولیاء نال بڑی نسبت ہے کہ بہت بڑے بڑے اولیاء کرام دے آراس عرس مبارک چونکہ اسے ہی مہینے دے اندر ہوں دن، تو میں چاہنا کہ میری ملت نوجوانہ دے سینے دے اندر اولیاء اللہ کی محبت بھی پیدا ہوگی، اور اولیاء اللہ دے نال ساڑی نسبت جڑی ہے اللہ کریم انہوں دنیا اکبر و حشر اندر ہمیشہ سلامت بھی رکھے۔ میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی، اس آیت مبارکہ دا رب تعالیٰ نے اپنے خاص بندیاں یعنی اپنے اولیاء دی نشانی بیان فرمائی۔ ارشاد فرمایا کہ جڑے رحمان دے بندے نے، جڑے اللہ دے بندے نے، انہاں دی نشانی یہ وے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا انہاں دیاں راتاں سوں کے نہیں گزر دیاں بلکہ انہاں دیاں راتاں اپنے مالک اپنے رب دی یاد وچ قیام تے سجدے دی حالت وچ بیت دیاں۔ اللہ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ اسا رات نو سکون لی بنائے۔ اسی دنیا دار سمجھے کہ شاید اللہ نے رات نو سون لی بنائے، اللہ نے فرمایا کہ میں سون لی نہیں، میں سکون لی بنائے۔ یہ تقسیم پہ اللہ والے کر کے دسی کہ کوئی رات نو سون کے سکون لیں دے تے کسی نو رات نو جاگ کے سکون ملتا ہے۔ سکون اپنا اپنا ہے، کسی نو رات نو بستر تے لیٹ کے سکون مل دے، کسی نو رات مسلح تے قیام کر کے سکون مل دے، کسی نو رات سو کے سکون مل دے، کسی نو جا کے سکون مل دے، کسی نو سکون وچ سکون مل دے، کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون مل دے۔ سکون اپنا اپنا ہے،
کسی نو تڑپ کے سکون ملتا ہے، کسی نو سکون چ سکون ملتا ہے۔ اللہ نے قرآن مجید اندر یہ دونوں کیفیات بیان فرمایا۔ پہلی کیفیت دا ذکر فرما تو ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار دلاں دا اطمینان تے دلاں دا سکون اللہ دا ذکر ہے۔ یعنی کہ جدو اللہ دا ذکر کیتا جاوے تو انسان دے دل نو سکون ملدا ہے، قرار ملدا ہے، چین ملدا ہے۔ عشق دی یہ بھی منزل ہے کہ انسان دا دل کر دے کہ میرے محبوب دا ذکر ہوئے۔ من احب شیئن اکثر ذکرہ، جنہوں جتنا محبت ہوئے او دا دل کر دو دا ذکر ہوندہ رہے، میں کردہ رہا لوگ سن دے رہنے یا کوئی کردہ رہے میں سندہ رہا۔ مگر عشق دی اگلی منزل ہے کہ اتھے جا کے یار دا ذکر سنیا ہی نہیں جاتا، ادھر یار دا ذکر شروع ہویا تے ادھر جسم پھڑ گئے، دل تڑپ گئے۔ اللہ نے نہ دونوں کیفیات دا ذکر قرآن مجید سے فرمایا۔ گرامی قدر حضرات، وہ بھی لوگ نے جڑے ساری ساری رات اللہ دی یاد وچ گزار دیتے ہیں، انہیں اپنے انج دے بندے بھی رکھے نے جنہ دیاں راتاں سجدیاں چ گزر جاتی ہیں۔ وہ دے کچھ انج دے بندے بھی ہیں کہ انہاں دی رات ایکو سجدے چ گزر جاتی ہے، مگر انہیں اپنے کچھ انج دے یار بھی رکھے نے کہ وہ دی رات مک جاتی ہے، انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا۔ اللہ نے قرآن مجید سے یہ تمام کیفیات بیان فرمایا۔ حکم ارشاد فرمایا کہ رات جاگو، پڑھا قرآن۔ میرے تو قبل یقیناً محمد سفیان آسی صاحب نے، علامہ صاحب نے، اللہ کریم انہوں مزید زندگی برکات نصیب فرمائے، یقیناً تو انہوں محضور فرمایا، اور دیگر علماء بھی تشریف فرمانے، علامہ زین العابدین صاحب بھی، تمام احباب نے تو کہ تو انہوں تلاوت قرآن مجید تقریر سنا کے محضور کیتا ہوئے گا سر شام تو انہیں میری باری بھائی میں رات پاک پتن شریف سا صبح تقریباً 11 بجے سیالکوٹ پہنچیا، تھوڑی خدمت چ حاضرہ، کل پھر میں فیصلہ آباد آنا ہے، میری تھکاوٹ اتر جاندی ہے جدو تسی کہندے ہو نا سبحان اللہ، ایک باری پھر بالا بولو سبحان اللہ۔ یہ جڑی سبحان اللہ تسی پہ آکھ دو، یہ جنہ جا کے سیالکوٹ رویا سی نا، یہ تو دا بھی بدلہ دا نہیں ہویا بھئی، روند نہیں مارنا۔ میں تو انہوں اولیاء اللہ دی عظمت سناوا لگا، میں تو انہوں تھوڑے جے بابیاں دے درباراں تے لے کے جانا ہے، جنہیں جنہیں میرے نال چلنا ہے وہ اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ۔ اسٹیج والے تساں بالکل روند نہیں مارنا بھئی، ٹھیک ہے؟ تسی کوشش کرنی ہے کہ ذرا سبحان اللہ زیادہ کہنی ہے، تسی میرے گوانڈی ہو تے تواڈا حق تھوڑا میرے نال زیادہ بند ہے بھئی، مینوں انج لگے میں اپنے اچھی بیٹھا ہاں، تسی میرا تھوڑا حوصلہ وداؤ، اونچا بولو بلا سارے سبحان اللہ۔ جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولے سبحان اللہ۔ میں دعا کرنا علماء سارے آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ زور تو سا کوئی نہیں لگایا، میں نے 21 سال ہو گئے نے خطابت ہے الحمدللہ، ہند سین دنیا میں پھر کے ویکھ لی، میں نے پتہ تسی سبحان اللہ کیویں دی بول سکتے ہو، لہذا اپنے ذوق نہ بولنا ہے، ورنہ میں جدو انشاءاللہ سائیاں دے جوڑے دے صدقہ بلان تے آوا پھر میں بلا ہی لینا ہے، مگر میرا دل کردا تسی آپ ہی اپنی خوشی نال بولی جاؤ سبحان اللہ۔ ایک میرا جملہ یاد رکھا جے، اتنی پاکیزہ محفل ہے، اس بچے نے بڑی محنت کر کے نوجوانہ محفل سجائیے، بندہ بیٹھا بابوضو ہوئے، سنن بھی اللہ تے رسول دا ذکر آیا ہوئے، تتنزل علیہم الملائکہ، فرشتے بھی نازل ہوندے ہون، کہ ایڈی پاک محفل چو بندے کو سبحان اللہ نہ پڑھیا جاوے، وہ بندے نو گھر جا کے ایک باری اپنی ضمیر کو پوچھنا چاہیے دے کہ ایڈی پاک محفل چو بھی اللہ نے میں نو اپنے ذکر دی توفیق نہ دیتی، میرے کو گناہ کیڑا ہو گیا سے، جنہوں توفیق ہے او بولے سبحان اللہ، مدینے تک آواز جاوے انڈا اچھا بولو سبحان اللہ۔ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم
يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. ان تمام آیات وچ اللہ نے انہاں دا ذکر فرمایا جڑے رات جاگدے نے. میں یہ موضوع اس واسطے بھی شروع کیتا ہے کہ میری ملت دے نوجوانوں رات جاگن دی توفیق عطا ہو جاوے. فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی. کاروبار وچ گھاٹا پے جے رات نیند نہیں آندی. پیٹ وچ درد ہووے تے انسان ہائے کر کے ساری رات گزار لیندا. گھر چ مہمان آمن تے رات نیند نہیں آندی بندہ ساری رات گلاں کر کے گزار لیندا. میں رات نو سفر تے نکلا تے میں چوکا وچ رات نو نوجوانوں نو ساری رات کرکٹ کھیڈدے بھی دیکھ لینا. اللہ فرماتا بندیا بیماری لی بھی جاگ لینا ہے, کاروبار لی بھی جاگ لینا ہے, رشتہ داراں لی بھی جاگ لینا ہے, بیماری لی بھی جاگ لینا ہے, انگ ساکھاں لی بھی جاگ لینا ہے, کھیڈ واسطے بھی جاگ لینا ہے. یہ سارے جاگ لی جاگ لینا ہے. کدے رب لی بھی جاگ لیا کرنا, کدے میرے لئے بھی جاگیا کر. اے رب کل دنہ دے ہاسے منگن والے آ, اے رب کل دنہ دے خوشیاں منگن والے آ, کدے رب کل رات دے پچھلے پیر دا رونا بھی منگیا کر. پچھلے پیر دا رونا مانگ. وہ جڑے رات نو اٹھ کے اپنے مالک دی بارگاہ چ روندے نے نا, انہاں نو پھر نصیبہ تے نہیں رونا پیندا. او جڑے ادھی رات ویلے اٹھ کے اپنے مالک دی بارگاہ چ روندے نے, میرا دل کردا میں ایدا ترجمہ حضرت سخی سلطان باہو کول کروا کے دیواں. بے مرشد نال میں کدے بولیا نہیں, مرشد والا بولے سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بنا تھوڑا تھوڑا سہارا کراؤ بھائی. میں فیصل آباد والے کو سبحان اللہ انڈی سننا چاہنا, میرا کل فیصل آباد آماں تے انہی دیر تک گزارا ہو جاؤ ہے. عارف حج سلطان نے ترجمہ انج فرمایا, آپ فرماتے نے راتی ربی انہاں نیند نہ آوے تے دنے بات حیرانی ہوں عارف دی کلے عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ ہوا چلتی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا پیر جلانی. اقبال نے فرمایا سی رومی ہو رازی ہو سادی یا غزالی, کچھ ہاتھ نہیں آتا بے آہ سہر گاہی. پاویں رومی بننا چاہمیں, رازی بننا چاہمیں, غزالی بننا چاہمیں, کلیا ایکو یہ رات جاگ. ڈی پی او بنن واسطے ساری رات نوجوان پڑھ دیں. جنہاں نے اس سال سی ایس ایس امتحان پاس کیتا نا, میں پنڈی بھٹیاں دے نوجوان نے پوچھا, انہیں آکھیا میں پاکستان نے ٹاپ کیتا سی ایس ایس دے اندر. میں بچے نے پوچھا کتنی دیر پڑھ دا سے, کہنے لگا آسی صاحب میں 24 گھنٹے تقریباً 12 گھنٹے پڑھ دا سے. پٹواری بننا ہوئے ساری رات جا کے نوجوان پڑھ دیں, یا ڈی پی او ڈی سی او لگنا ہوئے ساری رات جا کے پڑھ دیں. ڈی سی ڈی پی ڈپٹی بنن واسطے رات جا کے پڑھ لینا, تے تیرے کل ولی بنن واسطے رات نہیں جاگیا جانا. تیرے کل ولی بنن واسطے رات نہیں جاگیا جانا. اللہ فرماتا کہ جے منو ملنا ہی تے میں رات نو ملنا. اللہ فرماتا سنتوں والا نوم, منو رات نیند نہیں آتی, میں اونگ بھی نہیں لیتا. میں اکثر جملہ بولیا کرنا گھڑتل والے ہو کہ عشق پاویں حقیقی ہوئے یا مجازی ہوئے,
محبوب راتاں نوں ملدے نے پاویں دنیا دا عشق ہووے پاویں حقیقت دا عشق ہووے محبوب راتاں نوں ملدے نے تے میرے جملے اُتے رات شب معراج گوائے شب معراج گوائے کہ محبوب راتاں نوں ملدے نے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا مٹھا جا ترجمہ فرمایا کہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا رات پوے بھائی رات پوے دردانوں نیند پیاری آوے درد مدانوں یاد سجن دی اس پیان جگاوے اے درد مدانوں یاد سجن دی اس پیان جگاوے اے تواڈے ورگے سیانے بزرگ لوگ کہندے نے لگی والیاں دی اکھ نہیں لگدی لگی والیاں دی اکھ نہیں لگدی رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہووے اس گھر دے سارے نہیں سوندے تو جدی اکھ ماہی نہ لگ جے او دی اکھ تے نہیں نہ لگ دی او دے کو ستا تے نہیں نہ جانا میری ملت دیو نوجوانوں اسی کو دنیا تے سون تے نہیں نہ آئے دنیا تے کو سون تے نہیں نہ آئے آج دے نوجوان دی نیند ہی پوری نہیں ہو رہی جنہوں پوچھو کہندہ ہے میں بڑا مصروف ہوں میں بڑا بیزی ہوں میری نیند پوری نہیں ہو دی حضرت رابعہ بصری ساری رات اس طرح بیٹھ کے نا اس طرح میرے وال ویکھے جے اس طرح بیٹھ کے پڑھنا عبادت کرنی تے سویرے جدو نماز اشراق پڑھنی نا تے مسلح تے بیٹھے بیٹھے نوکرانی کہندی ایک دن اس طرح اکھ لگی اس طرح جھٹکا لگیا تے اپنے آپ نو فرمان لگیاں اینا نہ سویا کر اینا نہ سویا کر قبر چ جا کے بڑا سونا ہے اتھے قیامت تک ستے رہنا کسی نے نہیں جگانا نہ سویا کر تے آنکھ کی نہیں لگی بس ایک جھٹکا ایک اونگ آئی تے اپنے آپ نے فرما دیا اینا نہ سویا کر اسی سمجھنے آخرے میں رات سو کے گزار لما تے میں مرتبے تے مقام بھی ولیاں والے مل جاؤں نا مرتبے اونا نو مل دینے جڑے رات مسلیاں تے گزار دینے اتھے دنیا تے انسان تو سون نہیں آیا نہیں تے آج جڑے چٹی داڑیاں والے بزرگ بیٹھے نا انہاں نو پوچھو جڑا میرے تے تو ہاڑے تو تھوڑا جا اگلا زمانہ سی نا او سرگی ویلے بابا جی جدو حال مڈے تے رکھ تے پہلیاں وال ٹوڑ دے سان نا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جنہ حل بجنا حل سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے او حال نو عبادت دی حال بنا لیا نا میاں محمد بخش نے آپ فرماتے نے جنہ حال سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشا مت جگ تماشا تکے خواجہ حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ نقشبندیاں دا امام حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دا مرید خاص او بابا با یزید بستامی رحمت اللہ علیہ کہ آپ ایک دن مریدہ چا بیٹھے تھے آپ دیا اکھاں چو خون جاری ہو گیا عجیب کیفیت مریدہ نے عرض کی تھی حضور ایک ہی کیفیت ہے آپ نے فرمایا کہ میں اچانک روحانیت دی دنیا کی پرواز کردہ خدا دے عرش تک پہنچ گیا تے میں جا کے عرش نو آکھیا کہ الرحمن علی العرش استوا اے عرش میں سنیا میرا رب تیرے تے واسدہ تے میرے رب
رب دی منو دید تے کرا تے عرش نے پوچھا تو کون ہے؟ فرمایا میرا نام با یزید بستامی ہے تے عرش نے آکھیا با یزید واپس چلا جا تینوں تے رب نے ایک بار آکھیا میں عرش تے واسنا میں عرش نو رب روز 70 وار کہندا میں با یزید دے دل وچ واسنا وہاں سنی ماں دا پتر بولے اچھا سبحان اللہ آجے میں اپنا رانجہ راضی پیا کرنا پھر میں توڑا رانجہ راضی کر دینا میں تھوڑا اپنا ذوق جو میرا ذوق ہے اس ویلے جو میرا دل کردہ بیان کروں میں او کر لما پھر میں انشاءاللہ توڑی مرضی پوری کر دینا حضرت خواجہ با یزید بستامی بازار چ گزرے تے غلام پہ وک دے سن غلام نو خرید کے گھر لے آکے تے فرمان لگے بیلیا تیرا نام کی ہے انہیں آکھا جی میرا نام اسلم ہے فرمایا اسلم میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ میں جو صبح تہجد دی نماز واسطے اٹھا منو وضو کرا دیا کر بس آج تیری ڈیوٹی ہے اسی تے غلام خریدے نا نوکر رکھنے اپنے کما کاجاں واسطے حضرت عمر فاروق ایک دن غلام خرید کے لے کے آئے تے گھر لے آ کے فرمان لگے تینوں اس واسطے خریدے ہے کہ میں عمر فاروق جدو صبح اٹھا تے منو موت یاد کرایا کر آپ نے فرمایا میں تینوں اس واسطے خریدے ہے کہ میرے کل جدو صبح آیا کریں تے منو موت یاد کرایا کرتے آکھیا کر عمر موت یاد ہے کدے سانو بھی موت یاد آئی کدے یاد ہی نہیں آئی کدے چیتا ہی نہیں آیا ساڑھے کل ویلا ہی نہیں موت نہیں یاد کرتا حضرت عمر فاروق نے سویرے اٹھ کے غلام نے کہنا حضور موت یاد ہے فرمانا یاد ہے عرصہ گزر گیا روزانہ غلام نے موت یاد کرانی ایک دن حضرت عمر فاروق نے سامنے کھلو کے تے غلام نے عرض کی تھی حضور موت یاد ہے فرما موت یاد ہے پر تینوں چھٹی ہے جا تو آزاد ہے غلام نے عرض کی تھی حضور میں کو گناہ کیتا ہے کو غلطی کی تھی میں نو جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگی میں نو کیوں آزاد کر دیو فرمایا بیلیا ہن تیری لوڑ نہیں نہ رہی تیری لوڑ نہیں انہیں آکھیا حضور میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا حضرت عمر نے اپنی داڑھی چوک سفید بال پکڑ کے فرمان لگے آج میں آئینہ وکھیا تے میں وکھیا کہ میری داڑھی چک چٹا وال آ گیا ہے ہن تیری لوڑ نہیں آپ چٹا وال ویکھیا کرانگا تے موت یاد آ جایا کرے گی ایک چٹا وال آیا تے موت نزدیک نظری آئی اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت دا یقین آیا ہی نہیں اسی سمجھنے جڑا مر گیا بس اوہی مر گیا منو موت نہیں نا میں مر گیا تے میرا کاروبار کی میں چلے گا میں مر گیا میرے بچیاں دا کی بنے گا میں کی میں مر سکنا میرے تے جو بڑے کم کرنے والے رہن دے پر قرآن نے فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر جدو ویلا آ گیا ٹلنا نہیں ایویں نہیں بابا فرید نے فرمایا اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بور تیرا اجال نیڑے آ گیا تیرا پیچھا رہ گئی تو غلام خرید کے لے آئے تھے فرمایا تینوں اس واسطے خرید کے لے کے آیا میں نے صبح وضو کرایا کر رات جدو عشاء دی نماز پڑھ کے خواجہ با یزید حجرے چ گئے نا تے پانی دا لوٹا بھر کے غلام چار پائی بچھائی تے باہر بیٹھ گیا کہ آج میں رات جا کے بابے نو جگاواں گا تے بابا بڑا راضی ہوئے گا اجے غلام چار پائی پیا بچھاوے تے بابے جے حجرے چو آواز ہے اللہ ہو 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 بے مرشدہ چپ روے مرشد والا پڑھے اللہ ہو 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 دائے آواز آیا وے کلی فقیر دی وچوں اللہ نے قرآن چنا لوگا درنگ پیش فرمایا اِلَّا رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَىٰ مِنْ ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَاعَةً
طائفۃ من الذین ماتوا. حضرت پیر بہو نے ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں ایک جاگن ایک جاگ نہ جاننے ایک جاگ دیاوی ستے آئے وہ ایک ستے آوی جابا شل ہوئے ایک جاگ دیاوی اٹھے آئے وہ کی ہویا گھگو جاگے جیڑا لیندہ عیسیٰ اٹھے آئے نام فقیر ہے نام دابا ہو جنہ کھو پرہم دے جتے ال ہو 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 ال ہو. اگلی رات جدو سویرے اٹھ کے غلام وضو کران لگا تے بابا جی با یزید بستامی وضو کر دیا وے کے فرمان لگے بیلیہ تیرا نا کی ہے تو سی تھکے تے نہیں بھائی ہاتھ کھڑے کر کے بکھاؤ جڑے جڑے تھک گئے بلا سبحان اللہ. چلو ہون میں کچھ نہیں کہندا ہون ہاتھ چوکے بولو سبحان اللہ. مینوں نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی لو جی ہے جی جے ہوندے جلالی صاحب ساڑھے نقیب تو نہ کہنا سی حضرات ضروری اللہ نو سنیے لنگر ہے پر میں خطیب بندہ بھائی میں سادہ سادہ ہی پوچھ لیا انہاں کہا جی ہے توڑی مہربانی تھوڑا جے لنگر گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے. اچھا جی امی نے دسیا نا کہ پترہ میں تینوں ساری زندگی محمد دے لنگر تے پالے آئی وہ سننی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگا کے بولیا جو سبحان اللہ. بابا جی نے وضو کر دیا بے کے فرمان لگے بیلیہ تیرا نا کیے تے غلام کہنے لگا جی بابا جی سویرے دسیا سی میرا نام اسلم ہے فرمایا سونے ہم بھول گئے سارا دن گزریا نا. اگلی رات بابا جی جدو حجرے چگے تھے غلام نے خیال آیا بابا کل نہیں ستا آج سومے گا میں آج جگاما گا تے بابا راضی ہوئے گا. اور دوسری رات بھی آج چار پائی بچھا رہا تے حجرے چو آواز آئی اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو. رات دوسری بھی جاگ دیں گزر گئی. سویرے غلام وضو کرا رہا تھے بابا جی پھر وضو کر کے فرما دینے بیلیہ تیرا نا کی ہے انہیں عرض کی تھی بابا جی کل بھی دسیا سی پرسو بھی دسیا سی جی میرا نام اسلم ہے فرمایا بیلیہ بول گئے ساں. تیسری رات بھی جاگ دیا گزر گئی چوتھی بھی گزر گئی پنجویں بھی گزر گئی ہون غلام سوچے بابا سوندا کیوں نہیں پر او کتھے سون جنہ دی اکھ ماہی نہ لگ جاوے جنہاں نے وعدہ کیتا ہوئے ماہینے کہ میں رات نو ملے من لا یقوم اللیل لیسا من الصالحین الکاملین. حضرت محدث ابن جوزی نے فرمایا جڑا رات نو اٹھ کے قیام نہ کرے او کدے ولیاں چ ہو سکدا ہی نہیں. اور صوفیاء نے فرمایا جدیاں 3 تہجدیاں نمازاں لگاتار چھٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے. محبوب رات نو ملدے نے. حضرت با یزید بستامی جاگ دے رہے نوجوانوں گزردیاں 40 سال گزر گئے 40 سال بابا جی بھی جاگ دے رہے غلام بھی ساری رات جاگ دا رہے او پار بہ کے جاگ دا رہے بابا اندر راکیوں دی قسمت جگاندہ رہے 40 سال روز صبح وضو کر دے خواجہ صاحب فرما دینے بیلیہ تیرا نا کی ہے غلام 40 سال نا دستا رہے جب 40 سالان دے بعد ایک دن آپ نے فرما تیرا نا کی ہے غلام دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی لج پالا ایک دن میں چھپ کر جاواں 2 دن میں چھپ کر جاواں سونے
40 سال گزر گئے نے تیری خدمت کر دیا انہیں تے میرا نام یاد کر لو سینے لگا کے فرمان لگے دلیا میں نو معافی دے دے میرا قصور کوئی نہیں میں اپنے رب نہیں نہ یاد کرنا میں دوجا کوئی یاد ہی نہیں میں رب نہیں نہ یاد کرنا میں نے دوجہ کوئی یاد نہیں رہندا رب فرماندا وذکر ربک اذا نسیت اپنے رب نے جی یاد کرتے نو جگ بھول جائے رب بھی یاد رہ جاوے نبی پاک نے فرمایا رب نے جی یاد کرو کہ لوگ تو انو دیوانہ تے پاگل آکھیا کرن اللہ فرماتا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا اللہ فرماتا کہ رب نے جی یاد کر تینو ساری کائنات بھول جاوے اللہ فرماتا وتبتل بھول جائے تینو ساری کائنات ایک تینو رب یاد رہ جائے تے جدو بندے دی کیفیت ہو جائے نا اے اللہ فرماتا بنجا تو اونج کری جا جی میں کہنا پھر میں اونج کری جا مگا جی تو آکھی جاوے گا پھر تو جو آکھے گا اونے میں کر دے گا مگر شرط میں پہلے تو وہ کر جو میں کہنا وہ کر جو میں کہنا آ میری بارگاہ چ جھوک گرامی قدر حضرات اللہ نے ولیہ دی شان دسی کے ولی رات جاگد نے قیام سجدے رکوع دی حالت انہاں دیاں راتاں اپنے رب دی یاد وچ بیت دیا نے آؤ میری ملت دیو نوجوانوں ہن جڑے رات جاگدے 12 سال رات جاگی بابے فرید نے کنیاں 1 2 3 4 راتاں نہیں 12 سال تے راتا کی میں جاگیاں کہ اپنے مرشد کامل حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ روز آپ نے تہجد بے وضو کرانا جدو 12 سال دا چلا ہو گیا نا پورا تے 12ویں سال دی آخری رات آئی سردیاں دی یخ رات تے خواجہ بختیار کاکی نے ویکھا کہ بابا فرید لیٹے نے قریبی حجرے دے اندر تے خواجہ بختیار اٹھا کے فرمان لگے اٹھ فریدہ ستے اتے جھاڑ دے مسیح تو ستا جاگدا تیرے ڈاڈے نال پری سبحان اللہ خواجہ غلام فرید نو خواجہ فرید الدین گنج شکر نو اٹھایا نا جدو 12ویں سال بابا جی سرکار فرماتے نے میں ویکھیا کہ پانی دا لوٹا رات نو بھر کے رکھیا سی پر ٹھنڈا پانی سردیاں دی رات خیال آیا میرے مرشد نے وضو کرنا ہے تو پانی گرم نہ کرا آپ فرماتے نے میں ویکھیا تے دیا سلائی کو ماچس بھی نہ ملی اور دور کسے گاؤں ویچنا اگ پہ بلدی تے دھواں اٹھدا نظری آوے خیال آیا ہوئے نہ تے او تھے جا کے تے مرشد لی پانی نہ گرم کرا کے لیا آمان جا کے پانی گرم کرا کے لیا بابا فرید پانی دا لوٹا پکڑیا ٹوڑے ٹوڑے اسے گھر گئے دھواں پہ نکلے دروازہ کھڑکایا تے عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے مرشد نے وضو کرنا ہے تے آ پانی دا لوٹا گرم کر دیا جی عورت نے جدو بیکھی تے بابے فرید دی اکھ اتنی خوبصورت اکھ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں بابا فرید نگاہاں جھکا کے کھڑے پر عورت نے جدو بابے دی اکھ ویکھی بی بی دا دل گیا بابا فرید وال ویکھ کے کہنے لگی پانی تے گرم کر دے ماگی پر آ اکھ منو دے دے آ اکھ منو دے دے عورت کہنے دا مطلب کو جو ہور سی پر بابا جی نے فرمایا جا بی بی چھری لے کے آ عورت نے سمجھے آپ پتہ نہیں بابا چھری کیوں مانگ دے آپ نے پانی دا لوٹا دے کے فرمایا اکھ تیری تے پانی دا لوٹا گرم مارت عورت پانی دا لوٹا گرم کر کے لے آئی نا تے نال چھری بھی لے کے آئی آپ نے چھری ماری اکھ نکال کے تلی تے رکھی تے عورت نو پکڑا دیتی عورت نو اکھ پکڑا دیتا عورت ویکھ دی رہ گئی کہ میں آت نہیں سی آکھیا میں تے کچھ ہور کہہ رہی سی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پانی دا لوٹا گرم کرایا تے اکھ تے اس طرح کپڑا بند کے نا تے آگے مرشد دی بارگاہ ادھر خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بابا فرید دا انتظار پہ کر دے سن
اس طرح بابا فرید جدو مرشد نے وضو کرا رہے نا تے مرشد دی نگاہ اٹھی تے انج ویکھیا تے فرمایا فرید پٹی کیوں ودی آ تے بابا فرید اگو پنجابی زبان چ کہنے لگے حضور میری اکھ آئی ہوئی ہے میری تسی ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے اے ساڑھے پنجاب چ کسے دی اکھ چ ککرے آ جان یا اکھ سرخ ہو جائے تے او کہندا میری اکھ آئی ہے اکھ عام مراد ہی ہوندی ہے کہ میری اکھیاں خراب نے حضرت خواجہ بختیار کاکی نے دیکھ کے فرمایا فرید پٹی کیوں بدیا عرض کی دی لجپال میری آنکھیں آئی ہے میری آنکھیں آئی ہے ادھر بابا فرید مرشد نے وضو کر لیا تے اٹھ کے فرمان لگے فریدہ پٹی کھول دے آنکھ آئی ہوئی ال ہو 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 بابا فرید نے پٹی کھولی تے اکھ آئی ہوئی ہے اکھ آئی ہوئی ہے جدو کوئی رات جاگے تے کسے مرشد دا فیض حاصل کرے تے سائیں جدو نبازن تے آمن تے ایک لمحہ پھر گھڑیاں نہیں لگ دیا پھر سال نہیں لگ دے انج کہہ لمحہ کہ چورہ شریف دی گلی بابا جی سرکار تاجدار چورہ شریف دی گلی چ گزرے تے نال حضرت پیر جماعت علی شاہ ثانی لا ثانی جماعت علی پور سیدہ دا تاجدار گزر رہے تے بابا جی حضور فرما دے جماعت علی ایتھے کھلو تے میں ہونا ہی آیا بابا جی 3 دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب ثانی لا ثانی اوتھے کھلوتے بابا جی ویکھ کے فرمان لگے جماعت علی ایتھے کیوں کھلوتا ہے عرض کی تھی حضور تو سا فرما سی ایتھے ہی کھلومی تے میں ایتھے ہی کھلوتا فرمایا در آدھر میرے سینے لگا کے ایک کوئی ولایت دی نگاہ کی تھی تے ولایت دی اثار یا منزلہ طے کرا کے فرمان لگے جا تو میریاں راواں چ کھلوتا رہا زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے گا جدو سائیں دیوہ تے آون ریدم نہیں ہے ریدم نہیں ہے ریدم کوئی نہیں ریدم نہیں ایمپر جدو سائیں نبازہ پہ آمد تے پھر او بابا جی چورہ شریف دے تاجدار فرمان دے ہوندے سن کما کے او کھاندیاں نے جنہ دے خسم نہ ہون تے خسمہ والیاں کما کے نہیں کھاندیاں او سائیں کوئی نگاہ کر دینے تے پھر بیڑے تار دیتے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری گھوڑی نو غسل کرا کے لے کے جا رہے او گھوڑی جدے تے بابا جی تاجدار چورہ شریف سفر فرما دے سن بابا جی بیک کے فرمان لگے جماعت علی ایک گھوڑی تے بڑی سونی نوائی تے کہنے لگے حضور منو گھوڑے نوان دا والی بڑا ہے منو گھوڑے نوان دا والی بڑے بابا جی فرمان لگے درہ میرے سینے لگا کے کوئی نگاہ کی تھی ولایتیاں ساری منزلیں طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے مانو ولی بنان دا تینوں گھوڑے نوان دا والے تے مانو ولی بناؤں دا والے جدو او نبادہ تے پھر عبادتہ بھی نہیں بیخ دے پھر وہ ریاضتہ بھی نہیں بیخ دے پھر ایک کوئی نگاہ ہوندی تے ولایت دیا ساری منزلہ طے ہو جاندیاں میں تونوں حدیث سناواں مٹھی جائی ہون میں کیڑا کلیہ برتاں تے سبحان اللہ بولو گے بھائی میرا تے دل کردہ سی میں تونوں کافی سارے درباراں تے لے کے جاواں کیونکہ داتا صاحب دا عرس مبارک بھی اس مہینے خواجہ صاحب دا عرس مبارک بھی آ گیا اور دیگر اولیاء دے عرس اراس مبارک بھی اس مہینے چوندے نے تے میرا دل سی میں تونوں تھوڑے سارے ولیاں دے ڈیریاں تے لے کے جاواں کیونکہ کوئی نہ کوئی کسے مرشد والا بیٹھا ہے تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ نوجوانوں جدو سائیں نوازن تے آمنا ایک دن حضرت زید رضی اللہ تعالیٰ نے سویر میرے نبی دی بارگاہ چاہے حضور نے فرمایا کی حال ہے تے عرض کرتے ہیں یا رسول اللہ او ویکھو میں جنت بھی ویکھ رہا تے دوزخ بھی ویکھ رہا
جنتی جنت جا رہے تھے دوزخی دوزخ جا رہے تھے اجازت دے وہ تو میں دس دے میں جنتی کیڑا تو دوزخی کیڑا ہے آپ میرے وال ویکھیا جے نبی پاک نے اس طرح کر کے نا اپنے ہونٹ اپنے دندان دے نیچے لے ایک نگاہ جنہ تے مصطفیٰ دی ہو جائے اس زمین کے فرشتے بہ کے پھر جنت دوزخ دے نظارے کر لے دے میرے آقا نے فرمایا چپ کر جا جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں فرمایا راز نہ کھولی نوجوانوں جدو ماہی نوادت آون پھر ایک نگاہ کر دے انہ دی ایک نگاہ کی بات ہے ساڑی زندگی کا سوال ہے انہ دی ایک نگاہ ہوندی لوگاں دے بیڑے تر جا دے میں گل سنا دے ماں خواجہ خواجگاں تاجدار چشت حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ توسوی دا تاجدار آپ نماز پڑھن جا رہے تھے مسجد سامنے ایک ہندو دی دکان ہے ہندو ہے تے ہندو سی پر بابے نہ پیار کردہ سی او دے بخت سوالے کے ولی نہ پیار کرے بابا جی جدو سامنے آنا نا تے انہیں ہندو نے اپنی دکان تے اٹھ کے کھلو جانا تے ہاتھ جوڑ کے نا تے ہندوان والے سٹائلج کہنا بابا جی پلیانو لاج پلیان دی بابا جی پلیانو لاج اچھا جنہوں سمجھ آ رہی ہو بولے پلیانو لاج پھر بولے آجے پلیانو لاج پلیان دی خواجہ صاحب نے گزر جانے ظہر دی نماز پڑھنا ہونا تے ہندو نے اٹھ کے بیک کے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی اشار ویلے ہونا تے انہیں کہنا بابا جی پلیانو لاج پلیان دی ویلا گزردہ جا رہا گزردہ جا رہا گزردہ جا رہا آخر حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ اتنے وڈیرے ہو گئے کہ آپ تے کلو اٹھ کے نماز پر نماز تے نہیں آیا جاندہ تے غلامہ نے آپ نو ڈولی وچ بٹھا کے مسجد چلے کے آنا ولی نمازی ہوندہ نا جڑا بے نماز ہوئے ولی ہو سکدا نہیں آپ نے ڈولی چ بیٹھ کے آنا نماز واسطے تے ہندو نے ڈولی وال ویکھنا تے اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی پلیانو لاج پلیان دی خواجہ صاحب دی ڈولی گزر جانی کئی سال گزر گئے انہیں ہر نماز ویلے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی ایک دن خواجہ صاحب فجر دی نماز پڑھن آئے ہندو دی آواز نہ آئی ظہر ویلے آئے ہندو دی آواز نہ آئی عصر ویلے آئے ہندو دی آواز نہ آئی مغرب دے نماز پڑھ کے نکلے تے آپ غلامہ نو فرمان لگے اے آج ساڑھے یار دی آواز کیوں نہیں آئی غلامہ نے عرض کیتی حضور پتہ کرنے پتہ کیتا دکان باندھے آکے مریدہ نے عرض کیتی حضور سنے او بڑا بیمار ہے او دا آخری ویلہ ہے کہ حضور او دی روح بھی قبض نہیں ہو رہی کہ حضور او بڑا ہی بیمار ہے حضرت خواجہ اللہ بخش توسوی نے فرمایا چلو میرے نال آج شاہ دی نماز بعد وچ پڑھاں گے آ پہلے انہوں دس کے آئیے پلیانو لاج پلیان انہوں دس کے آئیے پلیانو لاج پلیان انہوں دس کے آئیے بے لجیا نل نہیں ہو لائی لج پالا نل لائی نوجوانہ فیصلہ باد رہنا وال ادھر خواجہ اللہ بخش توسوی دی ڈولی آ رہی ادھر ہندو بڑا بیمار ہے ادھیاں اکھاں تاڑے لگیاں نے روح آکے حلق جے پھس گئی ہے کہ نلے روح والوے خدائے نلے دروازے والوے خدائے آخری ہچکیاں آ رہی ہیں کہ رو کے پہیا خدا دعا گڑیاں ہے رجال تقدیریں لگیاں نو توڑے نبھالن دے خود جان حوالے کر دے سان اس جان دا مالک عالم دے اللہ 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 جی جی بیٹے میں سنا دینا بسم اللہ جی بسم اللہ جی اس ہندو دی حلق چاہ کے درو اٹک اکھا تاڑے لگیاں تے دروازے بلوے کے تے اپنے دل چی آکھے بابا میں تین روز ملنا ہوندہ رہا نا تے آج میں نہیں آ سکتا تے تو تے آ سکنا ہے
وہ جنہاں نو کسے ماہی دی سکھ تے تانگ تے اڈیک تے انتظار تے صبر ہوئے نا دروازہ ہوا نال بھی کھڑکے تے انج لگدا جویں میرا ماہی آیا ہے وہ ہندو دروازے ول ویکھ کے روئی جاوے ادھر خواجہ اللہ بخشتاؤں سودی جدو ڈولی آئی نا تے آپ نے ویکھیا تے سارے ہندو گلی چ کھڑے نے آپ نے فرمایا بھائی میں اپنے یار دا پتہ لینا آیا ہندوؤں نے باہر دروازے نو تالا لگایا تے انہاں آکھیا بابا جی ساڈے چ رواج ہے جڑا مردہ ہوے تے کول کوئی نہیں جاندا آپ نے فرمایا تہاڈا ہندوؤں دا رواج ہے نا اسی تو مسلمان ہاں سانو تے اندر جاون دیو انہاں اجازت نہ دیتی تے بابا جی جلال چا کے تے خواجہ اللہ بخشتاؤں بھی فرمان لگے جاؤ پھر اساں نہیں نہ آنا تے انہیں بھی نہیں جانا اساں نہیں آنا تے انہیں بھی نہیں جانا آپ اتنا فرما کے تے اپنے ڈیرے تے آگے ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے او دی روح نہ نکلے آخر سارے ہندو کٹھے ہو کے بابے دی بار کچے آئے عرض کی تھی بابا جی تسا نہیں آنا انہیں بھی نہیں جانا خواجہ اللہ بخشتاؤں اسمی رحمت اللہ علیہ جڑے ملے ڈوری ٹری آ گئی دروازہ کھلے آؤ او ہندو اٹھن لگا اٹھیا نہ جاوے تے لیٹیاں انہیں 4 روپے کی اکھے آؤ کہن لگا بابا جی پلیاں نو لاج پلیاں دی آپ ٹرے او دے سرانے آ کے بیٹھے او دا سر اپنی گودی دی اندر رکھے آؤ فرمایا ساری زندگی میری راواں چ گزاری آ جاندی واری پڑھ میرے نبی دا کلمہ تینوں قیامت نو بھی دساں گا کہ پلیاں نو لاج پلیاں ال ہو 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 قیامت نو بھی دساں گا کہ پلیاں نو لاج پلیاں دی انہیں آخری ویلے بابے دے مکھ تے اکھ رکھی کلمہ پڑھے تے روح پرواز کر گئی خواجہ صاحب دا متھا چم کے اٹھ کے فرما لگے ہندو انہوں ساڑیا جے نا یہ تو ہاڑا نہیں ہے ساڑا ہو گیا جے او دے پتر کہنے لگے ساری زندگی ساڑا رہا تے ہون تو ہاڑا کیویں ہو گیا اچھا نہیں دینا انہوں نے جڑے میرے سارے نے لکڑیاں کٹھیاں کر کے آگ لگائی نا تے ساریاں لکڑیاں سڑ گئیاں تے او دا لوں بھی نہ سڑیا دوبارہ آگ لگائی پھر نہ سڑیا تیسری بار آگ لگائی پھر نہ سڑیا چوکے دے شاہ بلے بابے دے دروازے پہ لے آئے کہنے لگے بابا یہ تے سڑ گئی نہیں یہ ساڑا نہیں تو آجا ہو گیا ہے آپ نے فرمایا جلے ہو تو انہوں سمجھ نہیں آئی اے ہن میرے نبی دا بن گیا انہیں میرے نبی دا کلمہ پڑھ لے آئے اے تے دوزخ دے تے دنیا دیا گئے انہوں دوزخ دیا کہ بھی نہیں ساڑنا کیونکہ پلیاں نو لاج پلیاں نو لاج پہلے کیونکہ پلیانو لاج پھر بولے ہو پلیانو لاج یہ میں پتہ کیوں گلہ سنا رہا اجڑے نوجوان کسے مرشد دے بیعت نہیں نا جنہاں نے کسی اللہ والے دے ہاتھ دے کے جو بیعت نہیں کی تھی وہ جڑے سمجھ دیں کہ نہیں جی میری امی میرا مرشد ہے میرا ابو میرا مرشد ہے ان نواز تے میں جملہ عرض کرن لگا تیری امی تے ابو زیادہ نہیں ابو بکر صدیق دی امی بھی ہے سی تے ابو بھی ہے سی عمر فاروق دی امی بھی سی تے ابو بھی سی عثمان غنی دی امی تے ابو تے علی دی امی تے ابو ہیں سن پر انہاں پھر بھی محمد دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی تے دسیا کہ لوگوں مرشد ضروری ہے مرشد ضروری ہے مرشد ضروری ہے میں ہور آسان کر کے عرض کر دے ماں قرآن مجید اللہ کریم نے واقعہ ارشاد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے ولیاں دا چند نوجوان راتوں رات بادشاہ دقیہ نو اس کو ڈر دے باہر نکلے کیونکہ جڑا عیسائی ہوندہ سی بادشاہ دقیہ نو سنو قتل کر دیتا سی نوجوان راتوں رات باہر نکلے تے ویکھیا تے ایک چھوٹا جا کتا انہاں ولیاں دے پیچھے پیچھے ٹرے علماء نے فرمایا سرخ رنگ دا چھوٹا جا کتا سی ایک ولی نے دھتکار کے آکھیا جاؤ کتیا تو بھونکیا تے کو فوجی اٹھ گیا تے اسی گرفتار ہو جاؤں گے سویرے پھانسی لگ جاؤں گے جاؤ کتیا تے کتا کو بول کے کہنے لگا نہ میں پھونکاں
تے نہ میں ٹوکاں تے نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کت میں بھی بخش آ جاواں او کتا ولیاں دے پیچھے پیچھے ٹریا ولی غار چلے گئے میں اختصار نال بس جملہ عرض کرنا ہے غار چ گئے 309 سال غار چ ولی ستے رہے کتنے پھر سارے بولیو کتنے اللہ نے قرآن مجید چ فرمایا کہ ولی اندر ستے تے کتا غار دے بوے اگے سو گیا ہن اللہ نے قرآن چ کتے دے سون دا ذکر فرمایا کتا ستا کیویں اللہ فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ اللہ فرماتا انہاں دا کتا انہاں دے بوے تے بازو پھیلا کے بیٹھ گیا کدے کتے بل غور کریا جے کتا جدو بیٹھ دا نا تے او دی عادت ہوندی ہے کہ اپنے بازو اگے پھیلا کے بیٹھ دا اور پاؤں بھی اگے کر لیندا ہے اللہ نے قرآن چ کتے دے بیٹھن دا بالکل سیم انداز ارشاد فرمایا ان دا کتا انہاں دے بوے تے اپنے بازو پھیلا کے بیٹھ گیا ان جو کتے نے دسیا کہ جدو ولیاں کو لاؤ نا آکڑ کے نہ آیا جے جدو ولیاں کو لاؤ آکڑ کے نہ آؤ بازو پھیلا کے آیا جے وہ کتا اس طرح بازو پھیلا کے بیٹھ گیا 309 سال ولی اندر ستے رہے کتا باہر ستا رہا قرآن مجید اللہ نے فرمایا کہ جدو سورج انہاں ولیاں دے قریب تو گزردا سی نا تے جدو ولیاں دے سامنے آندا سی تے سورج تھوڑا جا ہٹ کے گزردا سی کدھر ولیاں نو دھوپ نہ لگ جاوے 6 مہینے بعد فرشتے آندے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ کدھر تھک نہ جاون مفسرین فرماتے ہیں جدو اللہ دے ولیاں دی کروٹ بدل کے 6 مہینے بعد فرشتے گزردے سن جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے سن 309 سال ولیاں دے بوئے تے کتا ستا رہا امام غزالی فرماتے ہیں کہ 6 جانور نے جڑے جنت چ جاون گے حالانکہ قیامت نو سارے جانور مٹی بنا دیتے جاون گے مٹی موت نو بھی قیامت نو موت آ جاوے گی جانور مٹی بنا دیتے جاون گے مگر 6 جانور قیامت نو جنت چ جاون گے انہاں چوں ایک جانور اے اصحاب کہف دا کتا بھی ہے اتنے پڑے لوگ بیٹھے تو شریف فرماؤ ذات دا ہوئے کتا تے جاوے جنت چ بھائی جنت چ جاون لئی 2 چیزاں بڑیاں ضروری نے پہلا ایمان تے پھر عمل صالح 2 چیزاں جنت چ جان واسطے ضروری نے ایمان بھی ہونا ضروری ہے تے نیک اعمال ہونے بھی ضروری ہے ذات دا ہوئے کتا تے جاوے جنت چ آؤ میں آسان کر کے عرض کر رہا ساڑھے توڑے فیصلہ بعد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ اپنی تقریرہ فرما دے ہوندے سن کہ ایک دن میں ٹرین چ سفر کر رہا تے میں نو ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں جدو ٹکٹ چیک کرنے واسطے قریب آیا تے میں نو خیال آیا کہ انہیں جدو ٹکٹ پوچھیا تے میرے کل نہ نکلیا تے انہیں تے میں نو 11 گنا جرمانہ کر دینا ہے ہو سکتا ٹرین تو بھی اتار دے وے گرفتار بھی کر لوے کو سزا بھی دے دے وے آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ ویکھیا تے میں ویکھیا تے او سیٹ تے سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف تے نال آپ دا خادم بیٹھا آپ فرماتے ہیں جدو چیکر میرے قریب آ کے نے پوچھا نا ٹکٹ فرماتے ہیں میں اشارہ کر کے آکھیا جی میں اونا نالا میں سنی ماں دا پتر بولے میں تو انہوں گل سمجھانا چاہنا میں اونا نالا آپ فرماتے ہیں چیکر جدو بابا جی تاجدار چورا شریف کو گیا نا تے آپ نے انہوں 3 ٹکٹاں چکر آئیاں چکر چلا گیا تے آپ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی دے قریب آیا تے مرض کی تھی بابا جی بندے تُسی 2 تے ٹکٹاں تُساں 3 چکر آئیاں ہس کے فرمان لگے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ ہے کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ ہے آپ فرماتے ہیں سلمہ دنیا دے آکھا میں انہاں دے نالا کہ اے بچا لیں دینے نوجوان قیامت بھی اڑایا بے گا لوگ ڈولیاں بنا کے جنت والے جان گے او خدا
کتا بھی جنت والے ٹرے گا کہ جنت فرشتیاں کھلار کے پوچھنا ہے او ذات دی اختیار جنت والے کدھر آ رہے ہیں کہ کتا آکے گا ہٹ جاؤ نہ کلا نہیں آیا میں او نانا پھر بولیا جے میں تے کتا آکھے میں ولیاں نالاں تے جاوے جنت تے جے ہووے کملی والے دا غلام تے کسے ولی دا دامن پکڑ کے قیامت نو حشر دے میدان چ آکھے میں انہاں نالاں مینوں ایمانداری نہ دس تے تینوں قیامت نو جنت چ جاون تو کون روک سکدا ہے انہاں دی تے ایک نگاہ ہو جائے پچھلے جمعرات نو عرس مبارک سی نا داتا صاحب دا الحمدللہ آخری نشست چ ہر سال مغرب تا عشاء میری تقریر ہوندی میں ہر سال حاضری دینا اس سال بھی میں سعادت حاصل کی تھی داتا پیا دی بارگاہ چ حاضری دی تو کدے غور کیتا داتا صاحب دے سرانے والے پاسے جتھے ٹوٹیاں لگیاں گلاس لٹکدے نے لوگ پانی پیندے نے ایتھے درخت سی جتھے آ کے داتا پیا نے ڈیرا لگایا سی آج بھی نیچے اصل درخت موجود ہے او دا مڈ موجود ہے داتا بھی یعنی تھے آکے ڈیرے لگائے تھے آپ نے لاہور الجد چھاتی ماری نا آج تو 1000 سال پہلے تے آپ نے دیکھا کہ لاہور جو دو برادریاں آباد نے ایک بھٹی برادری تے ایک گجر برادری اے جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا اے بھاٹی گیٹ نہیں اصل ہے بھٹی گیٹ ہے ایتھے بھٹیاں دی آبادی آباد سی داتا بھی انہوں خیال آیا کہ اگر گجران تے بھٹیاں نے کلمہ پڑھ لیا تو سمجھو پورا لاہور ہی مسلمان ہے پہلی نگاہ پہ گئی بابا جی دی بھٹیاں تے اے بھٹیاں تے گجران نو کلمہ داتا صاحب نے پڑھایا ہے بھٹیاں تے نگاہ پہ گئی داتا پیا دی داتا علی حجویری دے مریدہ نے بھاٹی گیٹ نو حجویری گیٹ کہنا شروع کر دیتا پٹیاں دے چودری آگے داتا صاحب کھولتے آکے کہنے لگے بابا جی اس صدیاں گزر گیاں بھٹی گیٹ سی تو آڈے مریدہ نو حجویری گیٹ بنا دیتا ہے اب میرے والے کہا جب بابا جی نے اینج اکھ بند کی تھی مراقبہ کر کے سر چک کے فرمان لگے جاؤ اے پٹیو قیامت تک اے پٹی گیٹ ہی رہے گا اب ایک لو شہباز شریف نے سارا لاہور بدل دیتا ہے لاہور ایک ہفتے جاؤ تے سڑک ہوں دیئے اگلے ہفتے جاؤ تے پول بنیا ہوں ہے سارا لاہور بدل گیا پر بھٹی گیٹ آج بھی بھٹی گیٹ ہی ایک کرامت جے داتا پیا دی آپ نے فرمایا سی جاؤ قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا بھٹیاں نے جدو داتا پیا دا اخلاق ویکھا تے بھٹیاں نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے واری آگے گجران دی اچھا بولو میں نے پتہ تو سی مست ہو گئے ہو پر یار ایڈے بھی مست نہ ہو کہ تو سی سبحان اللہ ہی حضم کر جاؤ ساری اچھا بولو سبحان اللہ ایک کوشش ہور کرو سبحان اللہ مائی گجری دھتا مٹکا لے کے پہ جاوے داتا پیا دے بوئے چو گزری نہ تے آپ نے فرمایا ماں جی میرے درویشہ نو بھوک لگی تے پیسے دودھ دے میں دے دینا تے دودھ آج میرے درویشہ نہیں پلا جان دے مائی نے جدو داتا صاحب دا حسن ویکھیا نا یاد رکھیو حضرت داتا صاحب رحمت اللہ علیہ حضرت امام حسن دی اولاد نے اے مولا علی دے پتر امام حسن رضی اللہ تعالیٰ دی اولاد چوسان داتا صاحب حسنی سید نے تے حسن ہوئے جتے بارے مولا علی فرما دے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود ہے ہی نبی ورگا سی تے داتا صاحب دا حسن ویکھیا نا مائی گجری نے تے او دا دل کرے دودھ دا مٹکا رکھ کے ٹوٹ جاواں پر مائی ہاتھ جوڑ کے کہنے لگی حضور میں دودھ دا مٹکا تے رکھ جاواں مگر او سامنے رائے جوگی او ہندو جوگی بیٹھا ہے او کچھ ان دا منتر پڑھ دے کہ اسی انہوں دودھ نہ روزانہ دے کے آئیے تے ساڑیاں مجھان دے تن تھانا وچو دودھ دی بجائے خون آ دے داتا پیا نے فرمایا مائی جی آج دودھ پھر سانو درویشہ نو دے جو نہ تے ویکھو کی بن دیئے مائی نے کچھ نہ ویکھیا تے مائی نے دودھ دا رکھیا مٹکا بابا دی قدمہ وچ تے آگی گھر آ کے مائی جدو دودھ دھوان لگی نا دودھ چوان لگی تے آج مائی دے پانڈے مک گئے تے مجھ وچو دودھ نہ مکے نال دی گبانڈا نے ویکھیا تے انہیں آکھیا نہیں اماں آج تیرے گھر اینا دودھ کتھو تے مائی گجری کہنے لگی نہیں نوائی بابا آیا لاہور دے گجر میرے بڑے یار نے گجر ٹاؤن والے سارے میرا بیلی وقاس گجر میں
یہ سارے شکر گڑیے جتنے گجر نے ماشاءاللہ جنہ لاہور آ کے اج کل ڈیرے لائے نے مینوں بیلی کہنے لگا پچھلے سال کہنے لگا اسی صاحب اسا گجرہ نے سبیل لگائی ہے داتا صاحب خالص دودھ پیندی دنیا منہ تے ٹنا دے حساب نال اونج پورا بازار پھر کے ویکھ لو کدھروں خالص دودھ ملدا نہیں نہ ملدا میرے گھر دے نال دکان ہے تے میں گیا دودھ لین کافی پرانی گل ہے تے او مینوں کہنے لگا اسی صاحب کنے والا لینا جی پکے مسلمان ہیں نا اگے دودھ چ پانی پاندے سن ہن پانی چ دودھ پا لیندے ہیں بہت ہی ملاوٹ نہیں کرتے استغفر اللہ میرے نبی نے فرمایا من غش فلیس منا حضور نے فرمایا جڑا ملاوٹ کرے وہ محمد دا غلام ہے ہی نہیں وہ ہے ہی نہیں میرا متی جڑا ملاوٹ کرے یہ ضروری نہیں کہ جڑا دودھ چ ملاوٹ کرے جڑا رشتیاں چ ملاوٹ کرے ہاں جڑا رشتیاں چ ملاوٹ کرے اگر تو گھٹ تول رہے ہیں پیسے پورے لے رہے ہیں تیرا محمد نہ رشتہ کوئی نہیں تے جے تو پہلی چ حال چلا دیا تھوڑا بننے تے بھی چلا لینا نا تے ملاوٹ تو بھی پیا کر رہے اگر تو کسی دے روند رشتے چ پیا مارنا ہے کسی دی بیٹی تے بہن وال میلی نگاہ نال ویکھ رہے ہیں تے ملاوٹ تے تو بھی پیا کر رہے تو رشتیاں چ ملاوٹ کر رہے ہیں میرے نبی نے فرمایا من غشا فلیس منا جڑا ملاوٹ کرے کسے چیز چ بھی کرے حضور نے فرمایا محمد دا ہے ہی نہیں قیامت نو مصطفیٰ دی شفاعت نصیب نہیں ہوگی اپنے اپنے گرے بانا چ جھاتی بھی پا کے جایا جائے کدھر تسی کسی چیز چ ملاوٹ تے نہیں کر رہے اگر تو چاہنا ہے نا کہ تیری بیٹی دلہن بن کے کسی دے گھر جاوے تے انہوں تنگ نہ کوئی کرے تے پہلے ویکھ جڑے تیرے گھر چ کسی دی بیٹی آئی ہے کتے انہوں تو تے نہیں تنگ کر رہا کدھر تو تے نہیں ملاوٹ کر رہا رشتے دے اندر اگر تو چاہنا ہے کہ تینوں کو دودھ والا دودھ وچ پانی ملا کے دودھ نہ دے وے تو بھی چیک کر کے تو کدھر میڈیکل سٹور دے ہوتے دوائی نکلی تے نہیں بیچ رہا آپ تو دوائی نکلی میڈیکل سٹور تے بیچے تے دودھ تو آنکھیں میں نو خالص ملے ایک ہی میں ہو سکتے لہذا نہ رشتیاں چ ملاوٹ کرو تے نہ چیزاں چ ملاوٹ کرو لوگ آج پوچھتے ہیں دودھ کنے والا لینا جے اے ایمان دی حالت تے نہیں اے مسلمان دا شیوہ تے نہیں آج بھی کسی نے خالص دودھ مفت پینا ہوئے تے داتا علی حجویری دی سبیل تو ملدا جے مفت ملدا ہے اور نال دی گجری نے بھی مٹکا چکیا تے داتا دے بوئے تیسرے گجر مٹکا چکیا داتا دے بوئے چوتھے گجر چکیا تے داتا دے بوئے تے رکھ گیا ادھر جوگی شام تک اڑیک دا رہا کہ آج گجر دودھ لے کے نہیں آئے انہیں اپنے کو نوکر نو آکھا ذرا بیخ آج گجر کتھے رہ گئے او ٹوریا نوکر آیا تو انہیں ویکھیا داتا صاحب بھی بیٹھے تھے گجر بھی بیٹھے تھے داتا صاحب توجہ پہ کر دے تے گجر سارے پہ کر دینے اللہ ہو اللہ ہو اللہ ہو داتا پیا نے وہ جبل نکاح کی تھی ابھی اللہ ہو کردہ بیٹھ گیا جوگی نے اپنا دوسرا نوکر بھیجیا وہ بیٹھے بھی نگاہ کی تھی ابھی اللہ ہو کردہ بیٹھ گیا جوگی نے تیسرا نوکر بھیجیا وہ بیٹھے بھی نگاہ کی تھی اللہ ہو کردہ بیٹھ گیا شام کا ویلا جوگی آپ آیا انہیں بھی کیا ہوتے نوکر بھی بیٹھے گجر بھی بیٹھے نے سارے اللہ ہو پہ کر دینے انہیں منتر پڑیا ہوا چڑیا کہنے لگا داتا ایڈا بلی ہوا سے میرا مقابلہ کر آپ نے اپنے پیر دی جتی اتاری آواز سٹ کے فرمایا انہوں ذرا زمین پہ لکھے آیا دے داتا دیاں جتیاں پٹاخ سر چ وجیاں انہیں زمین پہ آ کے داتا دے قدم پھڑ لے کہنے لگا بابا معافی دے دے فرمایا جھلیا کیڑے کم تو پہ کرنا اوتے میریاں جتیاں کر لیں دیاں جڑا
ਕੰਮ ਤੂੰ ਪਿਆ ਕਰਨਾ ਹੈ ਤੇ ਸਾਡੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਕਰ ਲੈਂਦੀਆਂ ਨੇ। ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमाते ने कलब मेरे ते कलब मेरे ते ए जंदरा वजिया ते कुंजी साइया हाथ तेरे नाम खुदा दे खोली जदरा दिलो लगे दिल मेरे। गुजरात के अंदर एक डाकू गुजरे, उसका नाम सी गामू डाकू। इतना मशहूर डाकू सी कि रात को ऐलान कर देता सी कि अज मैं फुलां गांव दे फुलां चौधरी दे घर रात को डाका मारने को रोक सकदा तो रोक लो। इतना बड़ा डाकू। किताबा दस दियां कि गामू डाकू दी एक दिन निगाह पै गई हजरत पीर मेहर अली शाह गोलड़े दे ताजदार दे चेहरे ते। उन्हें ख्याल आया कि वली बड़ा सोहना, सैयद बड़ा सोहना ते होवे ना ते बाबे दा मुरीद ना हो जावां। शाम दा वेला ते आके गोलड़ा शरीफ हजरत पीर मेहर अली शाह साहब दे सामने हाथ जोड़े ते कहने लगा बाबा जी मैनू मुरीद नहीं बना लेंदे। आप दी निगाह उठी ते वेख के फरमान लगे तेरा नाम किधरे गामू ते नहीं? उन्हें अर्ज की जी बाबा जी मेरा नाम गामू है। फरमाया गामू जदों पीरां दे मुरीद हो जाइए ना फिर पीरां दे आखे लगना पैंदा है। गामो कह लगा बाबा जी नमाज आखोगे पढ़ांगा, रोजा भी रखांगा, हज भी करावांगा, ज़कात भी दे देवांगा, पर आ चोरी मैं नहीं ये छड़नी। ये मेरा कारोबार है, मैं चोरी। मैं अक्सर ये जुमला बोलिया करना क्योंकि आदतां पईयां जांदियां भावें हुण चंगियां ते भावें हुण मंदियां। इंडिया दा शहर रामपुर, उत्थे एक अल्लाह दे वली सन हजरत सैयद अब्दुल्ला कादरी रहमतुल्लाह अलैह। रामपुर च मस्जिद बनवा रहे थे। आपने जदों मस्जिद बनवानी शुरू की शाम नूं मजदूरां जदों मजदूरी लैना होना ना मस्जिद बना के ते आपने मुसल्ले थले पैसे दे जाने। एक मजदूर नूं ख्याल आया कि लगदा बाबे ने मुसल्ले थले को खजाना दफन कीता। इशा दी नमाज पढ़ के जदों सारे टुर गए तो वह मजदूर आया, उन्हें कुदाल पकड़ी, मुसल्ला उठाया ते जमीन खोदनी शुरू की। सारी रात जमीन पुटदा रहा, पानी निकल आया। इधर फजरी वेले दी अज़ान हो गई ते खजाना ना मिलया। जमीन बराबर करके मुसल्ला बिछा के चला गया। अगले दिन मजदूर जदों लैन वास्ते मजदूर आए ना ते हजरत सैयद अब्दुल्ला कादरी फिर मुसल्ले थले पैसे दे जान। वो मजदूर आया ते आपने उन्होंने डबल दिहाड़ी दी। वो कह लगा बाबा जी मैं दिहाड़ी एक लाइए पैसे डबल दे दे। फरमाया तू रात भी तो लांदा रहा ना। आदतां पईयां जांदियां। हजरत पीर जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह को आप दा एक मुरीद अपना पुत्र लेके आया। कहने लगा बाबा जी ये एक सिखनी ते आशिक हो गया, तेनू समझाओ। आपने उन्हें एक दिन समझा के फरमाया पुत्र तो मुसलमान दा पुत्र है, ईमान दी हिफाजत कर। वो गया अगले दिन फिर बाबा पुत्र नूं लेके आ गया। कहने लगा हुजूर ये फिर उन्होंने मिलन वास्ते गया सी, उन्होंने दोबारा समझाओ। आपने फिर समझाया, तीसरे दिन फिर समझाया, चौथे दिन बुढ़ा बाप रोंदा पुत्र नूं फिर लेके अर्ज की हुजूर नहीं बाज आंदा, इन्हूं मना करो। फिर जमात अली शाह साहब चला ले जाके ते फरमा लगे ओ मुड़िया ओ तू गुनाह छड़ना कि नहीं? वो कहने लगा बाबा जी मेरे को छुटदा नहीं। आप जलाल उठ के खलोगे ते फरमा लगे जा फिर मैनू गुनाह करके वखावी, या तू गुनाह छड़ेगा या मैं फकीरी छड़ देवांगा। या तू गुनाह छड़ेगा या मैं फकीरी छड़ देवांगा। साडे जदों बाबे छुड़ावन ते आवन फिर इंज भी छुड़ा लैंदे। वो सिखनी दा शौहर गया किधरे अपने सिखां दे मेले ते, उन्हें पैगाम भेजा कि मुलाकात लई आ। ये नौजवान मुसलमान जदों गया ना मिलन वास्ते तो उन्हें वेख्या ते एक सिख बंदूक पकड़ के बाहर पैरा पिया दे। ये वापस आ गया। अगली रात सिखनी ने फिर बुलाया, दोबारा गया फिर वेख्या कि सिख बंदूक पकड़ के पैरा पिया देवे। तीसरी रात फिर गया ते ख्याल करके गया जब कुल्हाड़ी लैके जाना है अज मैं सिख नूं मार के सिखनी नूं जरूर मिल के आना है। इन्हें जदों कुल्हाड़ी दा वार किया उन्हें गोली चलाई, ये दौड़िया आके दरवाजे च डिग के बेहोश हो गया। बाप नूं पता लग गया फिर मिलन गया सी। बाप सवेरे पकड़ के पीर जमात अली शाह साहब को ले आया।
تے ہاتھ جوڑ کے کہندا حضور پھر گیا سی پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے او پترا نہ جایا کرو ساڈے کول روز سکھ نہیں بڑیاں جاندا ساڈے کول روز روز سکھ نہیں بڑیاں جاندا جدو ساڈے بابے موڑن تے آون پھر انج کر کے بھی موڑ لیں گے او گامو ڈاکو کہنے لگا بابا جی میں چوری نہیں چھڑنی پیر مہر علی شاہ صاحب فرماون لگے تیری شرط ہے جی میری شرط ہے آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی ہے حضورو کیڑی فرمایا جا گامو جاکو جا کے جم جم چوریاں کر پر جدو چوری کرے ایک گل دا دھیان رکھی تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میں نے شرمندہ نہ کری میرے سامنے چوری نہ کری گاموں نو خیال آیا کہ پیر صاحب فرما رہے ہیں کہ گولڑے چوریاں نہ کریں تے بار پیا کری انہیں بابے دے ہاتھ رکھے تے عرض کردہ بابا جی میں تہاڈی شرط منظور ہے پیر مہر علی شاہ صاحب نے انہوں کلمہ پڑھایا توبہ کرائی بیعت کر کے فرمایا جا گامو جب اتریا تے دروازے پہنچیا تے پیر مہر علی شاہ صاحب فرما لگے گامو شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے گامو جدو بیعت ہو گئے ٹریا گجرات آیا جی رات ویلا ہو گیا عادتاں پیاں نہیں جاندیاں ادھی رات ویلے گامو ایک مکان چ وڑ کے چوری پیا کردا چوری کر کے سامان چکیا جدو باہر نکلن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس گھر دے کمرے تے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے نفل پہ پڑھ دینا گامو سامان رکھیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دیر دور گیا دوسرے مکان چ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے ہاتھ پکڑ لیا پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا ال ہو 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 اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا نا آج فائدہ ولیاں دے ہتھاں وچ ہاتھ دے وندا ولی انج گناہاں تو بچا لے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے مالی باغ دی بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے ہون یا پکے تے پیر مریداں دے سر تے رہندے ان نیتوں ہون جے سچے پیر مریداں دے بے مرشدہ چپ رہے مرشد والا بولے پیر مریداں دے پھر بولے پیر مریداں دے سر تے رہندے ایک قسم قرآن دی سر تے رہندے میں ممبر رسول تے بیٹھ کے قسم قرآن دی کھا کے کہہ رہا اس سر تے رہندے تاجدار نقشبندیت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا جنہوں نقشبند کہندے نے نقشبند کیوں کہ جدے دل تے ایک نگاہ کر دے سن او دے دل تے اللہ لکھ دے سن او دے دل تے اس میں ذات اللہ نقش ہو جاندہ سی مور لگ جاندی سی تے لوگ کہندے سن بابا نقش بند حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ بخارا شریف تو ٹورے تھے اے ساڑھے افغانستان دا شہر کابل اتھے تبلیغی دورے تے تشریف لے کے آئے تھے آپ صبح صبح بازار چو گزرے تو مریدہ نے آپ نو گھیرا ڈالیا زیارت پہ کر دے اچانک کے کافرہ دی چھوٹی جی بچی دودھ لین واسطے بازار تو آئی تے بچے تو انہوں پتہ ہے بازار رش وکھن تے بچے انہوں بھول جاندہ گھرو کام کیڑے آئے سا وہ بچی رش وچ آئی تے قریب آکے نا تے ایک بابے نے پوچھ دیئے بابا جی ایتھے کیے بابا جی فرما لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے پیر والا بول رہے
بیٹی ساڈے پھر بولیا جے بیٹی ساڈے پیر آئے ہوئے نے بچی کافرہ دی انہوں کوئی پتہ نہیں پیر کی ہوندا تے مرید کی ہوندا ہے کہہ لگی بابا جی پیر کی ہوندا ہے بابا کہہ لگا آ بیٹی میں تینوں پیر وکھاواں بابے نے اس طرح کر کے جدو خواجہ بہاؤالدین نقشبند بخاری والے اشارہ کیتا نا تے بلی او ہوندا جنوں ویکھیے تے خدا یاد آ جاوے ایڈا سونا بابا بچی ویکھیا تے کافراں دی بچی دوڑ کے قدم پکڑ لے تے کہن لگی بابا جی تسی تے بڑے سونے ہو تسی کون ہو فرمایا دیئے میں اللہ دا ولی ہے میرا نام خواجہ بہاؤالدین نقشبند بخاری ہے تے بابا جی یہ لوگ کیوں کٹھے نے فرمایا دیئے میرے مرید نے اے میری زیارت کر رہے نے بچی کافران دی انہوں نہیں پتا پیر تے مرید کی ہوندہ ہے کہندی بابا جی یہ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے چے سارا تصوف بیان کر دیتا آپ نے فرمایا دیئے جدو کسے اللہ والے دے مرید ہو جائیے نا پھر حیاتی چکدے اوکھا ڈاڈا ویلا آ جاوے پیرانو آواز ماریے تے پیر کم آ جاندے نے اوکھے ویلے پیرانو آواز ماریے پیر بچی کافران دی ہاتھ جوڑ کے کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منو بھی مرید نہیں بنا لئی دے بابا جی نے کلمہ پڑھا کے بیعت کر کے بیٹی نے فرمایا جا نہیں دھیے تو ساڑی مرید نہیں تے اسی تیرے پیر بچی چھوٹی جی کہنے لگی بابا جی پھر میں بلاما آگی تے آؤ گے نا کدے اوکھا ویلا آیا تے بلاما تے آؤ گے نا فرمایا ہاں دیئے کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاؤں گے بچی کلمہ پڑھ کے گھر چلی گئی خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ ہے میں نے لوگ پوچھتے ہیں آسی صاحب اے مقام اے مرتبہ اے عزت اے شہرت کتھو لئی تے میں دوستانو برملا ہمیشہ کہنا کھلے دل دے نال کھلے الفاظ نہ کیوں نہ کما جدہ کھائیے اودا گائیے تے میں دوستانو داسنا ہونا کہ میرے بابے نے بچپن چ میرے سائیاں میں نو فرمایا سی میرے والد صاحب نو کہ علامہ عبداللطیف آسی تیرے پتر نو زمانہ ویکھے گا سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دے دے او بچی تے خواجہ صاحب دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن اندر بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران نے حسد کیتا کہ عباد چاہ کے ساڑی سردار بن گئی ہوئے نا تو انہوں نوکری تو مزول کراؤ نوجوانوں بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم بھی ثابت ہو گیا بادشاہ نے بچی نے سزائے موت دے دیتی کہ بچی نے اوپر والی محال دی چھت تے لے جو تو انہوں دھکا مار دیا بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی پر بچی نہیں سنن والا ہی کوئی نہیں گھڑ تلوالے جدو این سزا دا ویلا آیا نا بچی دیا اکھیاں تے پٹی بدی گئی بچی نے جدو محال دیا سیڑھیاں چڑھاما لگے نا تے بچی نو روندیاں بابا یاد آ گیا بابے آکھیا سی اوکھا ویلا آیا تے بلامی تے پھر اسی آ جاواں گے بچی نے بال دی پہلی سیڑھی تے قدم رکھے آؤ نالے بچی نے بخارے بلواں کر گیا کہ بابا ذرا جلدی ہی آ نالے نہ بچی سیڑھیاں چڑھ دیئے نالے رون دیئے نالے رو کے کام لگی بابا تو آکھیا سی بلائی میں آواں گاؤں نالے سیڑھیاں چڑھ دی نالے رہی جان دیئے نالے کہن دیئے بابا میری جان چلی آیا جاؤ بابا تو آکھیا سی میں آواں گاؤں رو کے کہن لگی بابا یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی بچی نالے سیڑھیاں چڑھ دی نالے رون دی ہے کہن دی ہے بابا کیا جنہ آئے ہوں لوگا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں نالے رون دی نالے سیڑھیاں چڑھ دی ہے بچی جڑے ویلے محل دی چھت پہ آ گئی اجے بابا نہیں آیا انہیں چیخ ماری کہن لگی وے بابا میری جان چلی آیا آ جاؤ اجے بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی محل تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی وے ہنتے آ جاؤ بابا تے نہ آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جدو زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لے آئے بچی
چاچی نے پٹی کھول کے ویکھیا سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخاریوں ایڈی جلدی کیویں آ گئے ہیں فرمان لگے نہیں دیئے تو مرید نہیں ہے میں پی رہا ہوں کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا جے تو چبارے تو آ سکنی ہے تے ماں بھی بخارے تو آ سکنا پیر باہو نے فرمایا سیک کواں تے میرا مرشد وسے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو نوجوانوں میں نوجوان کہہ رہے نے آخر تے حضور بابا جی چورا شریف والے دی بھی گل سنا دیو نہ سناوا میرا گزارا ہی نہیں ہوتا میں اس بابے دا نوکراں بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے سفیان کہتا ہے اونج پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار چورا شریف میں چونکہ عوام نو اپنے نو بچائے نہ عادت انج دی پا بیٹھا مگر میں نو آج تقریباً 5 دن ہوئے شدید بخار کھانسی زکام فلو اور دن رات جگراتا سفر بھی نالے شدید قسم دے سینے چ جکڑن موسم دی تبدیلی دی وجہ تو یہ بھی ساڑھے نال بھی موسم ہوندہ ہے بھائی تو مگر میں کوشش کرنا کہ میں دوستانو خبر نہ ہوں دے وہاں کہ میری طبیعت نہ سازے مگر وہ کہہ رہے نہیں جی اس سے زور نال پڑھو یہ دے نال پڑھ دے ہوں دے ہو چلو بھائی میں نہ دی ریج پوری کر دینا پڑھا بھائی میں ویسے گھڑتل والے ایک گل دسا تُسا سبحان اللہ پوری محفل چ میری مرضی دی ایک بار بھی نہیں آکھی ایڈے تُسی چنگے ہو نا میں تو انہوں نہیں چھیڑیا تے چھیڑے تُسی بھی کوئی نہیں ہاتھ چکے بولا بولو سبحان اللہ سارے مرشد والے بیٹھے ہیں بولو سبحان اللہ میں دے دبابے دا نوکراں بنن چنن تے لاشانی خدائی پیر چم دیئے بنن چنن تے لاشانی خدائی پیر چم دیئے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر بیٹھی اللہ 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 آمین آمین بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے ایک چنن آلو مہار دا تاجدار حضرت بابا پیر سید چنن شاہ آلو مہاروی اور جنہیں ساری زندگی بابا چورا شریف والے دے پیر دیئے جتیاں اپنے گلے دا ہار بنا کے رکھے اور چنن آلو مہاروی بن جائے اور جنہوں بابا جی گھوڑی نو غسل کران بھیج دین او پیر جماعت علی شاہ بن جائے تے او عیدگاہ راول پنڈی دے تاجدار خواجہ عبدالکریم وہ جڑا کپڑے پہ رنگ دا سی کپڑے پہ رنگے لاری تے ایک کوئی نگاہ کر کے فرمایا چا لگے کپڑے رنگ دا سا ہون دل رنگیا کر ایک نگاہ ہے اس بابے دی کسی نو چنن شاہ بنا دے کسی نو جماعت علی شاہ بنا دے کسی نو محدث علی پوری بنا دے